الحمد للہ الحمد للہ الذی ہدانا للاسلام والصلاة والسلام على سيد الرسل وخير الأنام وعلى آله وأصحابه الكرام. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يمسه إلا المطهرون. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت ذوق شوق نال سارے پڑھ لو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا محبوب رب العالمین. کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا. بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود نار سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا. اور سب فنا ہو جائیں گے کافی لیکن حشر تک نعت حضرت کا زبانوں
پر سخن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیۃ والثناء بعد۔ عاجزانہ فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم بندہ ناچیز نو حق سچ صحیح بیان دی توفیق عطا فرمائے۔ دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا خصوصاً نفس اور شیطان دے فتنیاں تو اپنی رحمت دی دائمی پناہ عطا فرمائے۔ دین حق سچ دیاں صحیح گلاں تانوں اور مینوں سن سنا کے انہاں دے اتے کامل اتباع دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، اج دی بابرکت محفل پاک میاں محمد طفیل صاحب اور اہل محلہ نے مل کے اس کا انعقاد کیتا ہے۔ قرآن مجید فرقان حمید دی عظمت دے حوالے نال دعا ہے رب العالمین سانو ساریاں نو حقیقی معنی دے اندر قرآن دی عظمت دل وچ رکھن دی توفیق عطا فرمائے۔ دوستان گرامی، اج دی اس بابرکت محفل دا عنوان میں جس موضوع تے کلام کراں گا اس دا عنوان ہے حقیقت قرآن کی وضاحت۔ جناب دے واسطے انشاءاللہ العزیز نواں علم دا خزانہ ہوئے گا چشتی فقیران دے جوڑیاں دا صدقہ۔ آج تو انہوں پتہ لگنا ہے کہ قرآن پڑھ دیتا ہے نے سارے سناندے بھی ہے نے، لیکن قرآن دی حقیقت نہیں دس دے۔ میں سب تو پہلا جملہ اپنے موضوع دا اور جس کتاب دے اندروں پیش کرنا ہے اس کتاب دا نام ہے نور الانوار۔ کی کتاب دا نام ہے نور الانوار، اصول فقہ دی معتبر کتاب دینی مدارس دے اندر پڑھائی جاندی۔ اس دے اندر جڑی قرآن مجید دی تعریف اور حقیقت بیان کیتی گئی ہے نا، کمال کر دیتی ہے مولا جیون رحمت اللہ علیہ نے، جنہ دی کتاب جس امام دا نام دس رہا، کتاب دا نام ہے نور الانوار، تے لکھن والے نے حضرت مولا جیون رحمت اللہ تعالی علیہ۔ تھوڑا جا تعارف کرا دینا تاکہ کتاب دی عظمت دا بھی پتہ لگ جائے تے قرآن دی تعریف دی عظمت دا بھی پتہ لگ جائے۔ مولا جیون رحمت اللہ علیہ عام ہستی نہیں، حضرت اورنگزیب عالمگیر بادشاہ جڑے اسلام دے گزرے نے اونا دے استاد بھی سن تے اونا دی بادشاہی مسجد دے خطیب بھی سن۔ آپ سرکار جدوں بادشاہی مسجد، تھوڑی جی گل آپ دی سنا دینا تاکہ اگلے کلام دی طرف آپ تہاڈی سامعین دی توجہ ہو جائے۔ حضرت مولا جیون رحمت اللہ علیہ سرکار جدو بادشاہی مسجد دے خطیب لگے نا، آواز آپ سمجھ آؤں دی بھئی،
آواز شور ہوئے تو پھر مینوں دسنا ہے، اے نہ ہوئے کہ قیمتی گل ضائع ہو جائے۔ ملا جیون رحمت اللہ تعالی علیہ سرکار جدو بادشاہی مسجد دے خطیب لگے تو تانوں پتہ ہے پھر عام کسے مرکزی مسجد دا خطیب لگ جائے تے اوندا پیر پوئیں تے نہیں لگدا، تے جیڑا بادشاہ دی مسجد دا خطیب ہوئے، توجہ نہیں فرمائی، بادشاہ دی مسجد دے خطیب بن گئے نا، رب نے شان اور عظمت عطا فرمائی، لیکن قرآن نو جو صحیح سمجھن والے سن، قرآن دی روح اور رازاں نو سمجھن والے سن، اس واسطے بادشاہ دی مسجد وچ خطیب لگن دے باوجود انہاں دے دل وچ ماسا تکبر غرور نہیں آیا۔ آپ دے والد گرامی حضرت ملا جیون رحمت اللہ علیہ سرکار دے والد گرامی ایک دن چلے گئے بھی پتر نو رب دا قرآن پڑھایا ہے، نبی دا دین علم پڑھایا ہے، تے رب نے شان دیتی ہے بادشاہ دی مسیت چون خطیب لگ گیا ہے، جا کے پتہ تے کراں قرآن نے میرے پتر نو باپ دی کنی کو قدر اور عظمت سمجھائی۔ ذرا گل تے توجہ رکھنا مسلمانہ، جدوں حضرت ملا جیون رحمت اللہ علیہ سرکار دے والد محترم گئے نے نا سادے لباس سادہ بزرگاں دا جویں ہوندا ہے، سادہ لباس ہے، کوئی بناوٹ نہیں، کوئی فیشن نہیں، کوئی تکلف نہیں، سادگی دے انداز دے اندر بادشاہ دی مسجد دے اندر جدو جمعے والے دیہاڑے ملا جیون رحمت اللہ علیہ ممبر تے بیٹھ کے بیان پہ فرماندے نے تے آپ دے والد گرامی مسجد دے دروازے جو داخل ہوئے نے نا تے ملا جیون رحمت اللہ علیہ دی جویں ہی نظر پئیے، حالانکہ بادشاہ بھی وچ بیٹھا سی، بادشاہ بھی بیٹھ کے تقریر پہ سندا سی، لیکن جدوں آپ سرکار دی نظر پئیے والد محترم دے اتے آپ نے سپیکر پاسے کر دیتا، خیر سپیکر تے اس ویلے نہیں سن، مطلب کی بے ممبر پاسے کر دیتا، جس طرح آپ انداز بیان فرما رہے سن سارا کچھ موقوف کر کے فوراً کھڑے ہو کے ہاتھ بن کے کھلو گئے نے، باپ دی تعظیم واسطے ہاتھ بن کے کھڑے ہو گئے، جدو کھڑے ہوئے نا تے باپ نے اتھوں ہی اشارہ فرمایا، دوروں ہی فرمایا پترا بہ جا، میں یہی ویکھنا چاہتا سا کہ میرے پتر نو رب دے قرآن نے باپ دی عظمت کنی کو سمجھائی ہے، میں اپنی تعظیم قرآن نہیں آیا، میں ویکھن آیا پتر نو جو قرآن پڑھایا ہے تے قرآن نے کی سکھایا ہے، بولنا ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ آج جڑے والدین آندے نے ساڈے پتر آکھے نہیں لگدے، توجہ ہے کوئی نہ، آج ہر والدین نو تقریباً اعتراض اور شکایت ہے، بلکہ جے وس چل جائے تو پیراں کول پہنچ جاندے نے، پیر جی کو تویز نہ لکھ دیو، میرا پتر تا میرے وسوں ہی نکل گیا، توجہ ہے کوئی نہ، تے میں وڈا ساریاں تو تویز پیا تانوں دسنا، ملا جیون رحمت اللہ علیہ سرکار دے قرآن نو سمجھے تے باپ دی قدر قرآن نے سمجھائی ہے تے انج بادشاہ دے سامنے بھی والد دی تعظیم کر کے وکھائیے، تے پھر اتھوں سوچ لے جے اج توں بھی اپنی اولاد نو اللہ دے قرآن والی تعلیم دیویں گا پھر آکھن دی لوڑ نہیں پینی، پھر قرآن سارا کچھ انج ہی سمجھا دے گا، جیسا لانا ہی انہاں دی تعلیم دے اتے وے جنہاں دے ماں پیو بڈھے ہو جان تے اولڈ ہوم وچ سٹ آوندے نے، توجہ ہے کوئی نہ، ہاں انگریزاں دے ملک جا کے تسی ویکھو اوتھے اولڈ ہوم انہاں بنائے ماں پیو بڈھا تے اولڈ ہوم وچ، پتر نو پتہ کوئی نہیں ابا ابا کتھے تے امے ابے نو پتہ کوئی نہیں نسل کتھے،
جنہ آپ والدین اے حالت کرنی ہے جدو تعلیم اونا دی دے گا اولاد نو تو پھر فرما بردار نہیں بنن گے، گستاخ ہی بنن گے۔ اے تے اگے جا کے وضاحت کراں گا۔ اوے جب چاہنا ہے تیری اولاد رب رسول دی بھی فرما بردار ہوئے تے تیری بھی فرما بردار ہوئے، قرآن نو سینے نال لا، قرآن دی تعلیم اولاد نو سکھا، اج بھی تیرا گھر جنت دی مثال بن جائے گا۔ اچھی طرح محبت نال بولو نا سبحان اللہ۔ اے ابتدائی اجے گل سنائی ہے، ضمناً گل آ گئی سی۔ نور الانوار ملا جیمر رحمت اللہ علیہ سرکار دی کتاب عربی دے اندر مدارس دے اندر پڑھائی جاندی، اس دے اندر جڑی قرآن دی حقیقت اور تعریف آپ نے فرمائی ہے، میں تانوں سنان لگا، سارے محبت نال بولو کھاں۔ آپ فرما دے نے ہوا اسم للنظم والمعنی جمیعا۔ ملا جیمن فرما دے نے فرمایا قرآن نظم اور معنی دو چیزاں دا نام ہے۔ ان قرآن دی حقیقت سن، ذرا تعریف سن قرآن دی۔ هو اسم للنظم والمعنی جمیعا، فرمایا دو چیزاں دا نام قرآن ہے۔ قرآن دی حقیقت دو چیزاں نے، نظم اور معنی۔ کیڑیاں کیڑیاں؟ نظم اور معنی۔ جاگ کے ذرا گفتگو سنیا جے، انشاءاللہ العزیز علم دا خزانہ لے کے جاؤ گے۔ نظم اور معنی دو چیزاں دا نام قرآن ہے۔ توجہ ذرا، نظم کنو آکھدے نے؟ نظم کنو آکھدے نے؟ نظم دا لغوی معنی ہوندا ہے پرونا، جویں دھاگے دے اندر، تسبیح دے دھاگے دے اندر موتی پروئے ہوندے نے، اینو آکھاں گے دھاگے دے اندر موتی منظم نے، پروئے ہوئے نے، اینا دی نظم ہوئی ہے۔ ساڑھے اسلاف دا ادب ویکھ، ساڑھے علماء متقدمین دا ادب ویکھ، اللہ دے قرآن دے لفظاں واسطے نظم دا لفظ استعمال کیتا ہے۔ توجہ ذرا، نظم دا لفظ استعمال کیتا ہے کہ قرآن نظم اور معنی دو چیزاں دا نام ہے۔ نظم دا لفظ کیوں استعمال کیتا ہے؟ اے ادب دی وجہ نال کیتا ہے۔ نظم دا معنی پرونا ہوندا ہے، قرآن دے الفاظ نو رب نے انج پرویا ہے جویں دھاگے دے اندر موتی پروئے ہوندے نے۔ توجہ نہیں فرمائی، اچھی بولو نا سبحان اللہ۔ جویں دھاگے وچ کوئی موتی پروندا ہے، ہائے ہائے، سونی لڑی بناوندا ہے، رب نے سونی لڑی بنا کے تینوں پیش فرمائی۔ اور بزرگاں لکھیا ہے کہ قرآن دے معنی دے مقابلے وچ لفظ نہیں بولیا علماء نے۔ کیوں نہیں بولیا؟ فرمایا لفظ دا لغوی معنی ہوندا ہے پھینکنا، سٹ دینا۔ اور ساڈے علماء نے اگرچہ عرفی معنی دے لحاظ نال جو کچھ لکھیا جاندہ ہے اسی انہوں لفظ بولنے ہیں، الفاظ کہنے ہیں، لیکن لغوی معنی دے اندر کیونکہ ایک قسم دی بے ادبی والا پہلو ہے، تے ساڈے علماء متقدمین اور متاخرین نے ایسا لفظ بھی استعمال کرنا گوارا نہیں کیتا جندے وچ قرآن دی بے ادبی دا احتمال ہوئے، نہ انہوں نے لفظ بھی ایسے استعمال کیتے نے جڑے بالکل پورے دے پورے ادب دے نال بھرے ہوئے نے۔ کچھ بولنا سبحان اللہ۔ تینوں پتہ لگے ساڑھے اسلاف دے اندر قرآن دا ادب کننا سی۔ قرآن دے لفظ اور معنی نہیں آکھیا، قرآن دی نظم اور معنی، نظم اور ایک قرآن دی حقیقت ہے کہ قرآن دو چیزاں دا نام ہے، نظم اور معنی۔ موضوع تے بہت ہی لمبا ہے،
اگر میں نظم دے حقوق علیحدہ دساں معنی دے علیحدہ دساں موضوع بہت لمبا ہو جائے گا. میں تھوڑا جا خلاصہ کٹ کے نا چند حقوق نظم قرآنی دے اور چند معنی قرآنی دے او جناب دے سامنے رکھنے تاکہ تانوں سانوں پتہ لگ جائے کہ قرآن دا ساڈے اتے حق کی. اچھی بولو نا سبحان اللہ. پہلا حق قرآن دا مسلمانہ توجہ فرمانا. اللہ دے قرآن دی نظم دا پہلا حق جنہوں اسی اپنی زبان الفاظ قرآن آکھنے ہاں بزرگاں دی زبان نظم قرآن آکھاں گے. نظم قرآنی دا پہلا حق ہے وے رب دا قرآن خود پہ بیان فرماندا ہے لا یمسہ الا المطہرون. فرمایا کوئی بھی بندہ اللہ دے قرآن نو ناپاکی دی حالت ہاتھ نہ لاوے مس نہ کرے چھوئے نہ. کی مطلب قرآن اینی عظیم کتاب ہے ناپاکی دی حالت چھندے نیڑے نہ جاوے. مسلمان دا حق بندا ہے فرض مسلمان دے اتے جدوں اللہ دے قرآن نو ہاتھ لان دا ارادہ کرے پھر ظاہر نو بھی پاک کر لوے باطن نو بھی پاک کر لوے. توجہ نال بولنا سبحان اللہ. ہاں ظاہر باطن پاک ہو کے اللہ دے قرآن دے قریب ہوئے گا پھر قرآن دے فیض تو مالا مال ہو جائے گا. تے جب پاکی دی حالت نہ ہوئی تے پھر قرآن دا فیض لبنا. اور جی میں علامہ صاحب بیان پہ کر دے سن بھی قرآن پڑھ دیتا سارے ہی نے توجہ ہے نا پر سمجھدا کوئی ہے. پڑھن والے سارے نے پر سمجھن والا کوئی ہے. وقت تھوڑا نہیں تے تھے گلاں تے بہت سن. اشارہ تھوڑا جا کر دینا. میرے تاجدار گولڈا پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ سرکار دے کول ایک عیسائی آیا سی پادری کہنے لگا امام حسین نے قرآن دی بڑی خدمت کی تھی حتیٰ کہ نیزے تے چڑھ کے بھی قرآن پڑھے. تے اے دسو پاک حسین دا نام قرآن ہے وے توجہ ہے کوئی نہ بھی حسین تے قرآن دی بڑی خدمت کی تھی حسین دا نام نہیں آیا قرآن. آپ نے فرمایا تو قرآن پڑھے ہے کہنے لگا جی میں پڑھے ہے. کی کہنے لگا آپ مریدان لو بیک کے مسکرا کے فرمایا یار عیسائی ہو کے پہنتا میں قرآن پڑھے ہے. تے افسوس ہے مسلمانہ تے جڑے قرآن نو چھڈی پھر دے نے. فرمایا اے پادری ہو کے کہہ رہا میں قرآن پڑھے ہے. فرمایا اگے تے تو پڑھے ہے نا اپنی نگاہ نال ہن قرآن پڑھ مہر علی تینو حسین دا نام قرآن چو کڈ کے دے دے گا. خیر میں واقعہ اگر سارا سناواں تے وقت کافی لنگ جائے گا. انہیں صرف بسم اللہ پڑھی آپ نے علم ابجد دے اعتبار نال پاک حسین دا نام پاک حسین دا سن ولادت پاک حسین دا سن شہادت کرب و بلادہ مقام دے حروف ابجد امام حسن دے حروف ابجد امام حسن دا جناب علی سن شہادت سارا کچھ رڑا کے 786 اعداد بنا کے فرمایا دعا نے حسین دا نا نہیں آیا اور بسم اللہ دے عدد 786 نے حضرت بسم اللہ پڑھیا حسین دا نام بھی آ گیا ہے سن ولادت بھی آ گیا ہے سن شہادت بھی آ گیا ہے مقام شہادت بھی آ گیا ہے حسین دے پھرا دا نام بھی آ گیا ہے سن شہادت بھی آ گیا ہے وہ اینیاں چیزاں تے بسم اللہ وچ آ گئی ہیں. تو اگوں قرآن پڑھ حسین دی ساری زندگی قرآن چوں کر کے فرمایا تینوں کی پتا قرآن پڑھی دا کی نہیں بولو نا
ہاں قرآن پڑھنا ہے تے انج اکھ نال پڑھ، میرے علی ورگی اکھ ہوے پھر قرآن سمجھ آتا ہے. توجہ ہے کوئی نہ؟ پر او اکھ کیویں بندی؟ توجہ ہے کوئی نہ؟ اونج دی اکھ جے گل نکل گئی ہے تے ہدایت دی گل سنا دینا، اچھی بولو نا. میرے علی ولی کی اکھ تاں نصیب ہوندی ہے جے ایس اکھ نو اوتھے استعمال کریں جتھے اللہ تے اون دے رسول دا حکم ہے. رب دی نافرمانی وچ استعمال نہیں کرے گا. صحیح حدیث چاہندا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا النظر سہم من سہام ابلیس، فرمایا نظر شیطان دے تیراں وچوں ایسا تیر ہے جن دے اوتے زہر لگی ہے. فرمایا حدیث پاک دا مفہوم ہے میرے آقا نے فرمایا جڑا اس نظر نو محفوظ کر لیندا ہے غیر تے اٹھن تو بچا لیندا ہے، رب تعالی انہوں ایسی عبادت عطا فرماتا ہے جس عبادت دے اندر انہوں لذت اور سرور آتا ہے. لذت اور سرور والی عبادت معلوم ہویا. لذت اور سرور جے اج ساڈیاں عبادتاں وچ نہیں رہا. اج ہر بندہ آندا مولوی جی نماز پڑھی دی، خیال نماز وچ رہندا ہی نہیں. توجہ ہے کوئی نہ؟ میں آکھیا خیال تے نماز وچ تاں رہے جے تیری اکھ تیرے قبضے وچ ہوے. جے اکھ قبضے وچ نہیں رکھ سکدا پھر خیال بھی تیرے قبضے وچ نہیں رہ سکدا. اوے اکھ اونج قبضے وچ رکھ جویں میرے علی نے رکھی ہے. راوی دے کنارے تے لاہور میرے پیر میرے علی جا رہے سن، مرید بھی نال نے. اچانک آپ دی نظر اٹھی، ایک غیر عورت جا رہی سی اندے تے پے گئی. توجہ مسلمانہ، غیر عورت تے تاجدار گولڈا دی نظر، اور جنہ دی نظر پوے تے ولی بنا چھڑ دیئے. اس برد خدا دی نظر اچانک اٹھی، غیر محرم عورت تے پہ گئی. کول ایک مجذوب کھلوتا سی. مجذوب انہوں آندے نے جندے عقل دے اتے عشق الہی دی تجلی پہ جاوے، عقل چلی جاوے، دل دا رابطہ سیدھا مولا نال جڑ جاوے، انہوں مجذوب آکھدے نے. مجذوب کون کھلوتا سی؟ جدوں انہیں ویکھیا میرے علی دی نظر غیر تے پئی، کہن لگا ٹوٹ گئی ٹوٹ گئی ٹوٹ گئی. مرید عرض کر دینا حضور اینو کی بنیا؟ اے تے بالکل صحیح سلامت کھڑوتا سی، یکدم کہن لگ پیا ٹوٹ گئی. میرے تاجدار گولڈا نے فرمایا او نوجوانہ ذرا سینے تے ہاتھ رکھ کے گل سن. میرے پیر مہر علی نے فرمایا مریدو میری نظر اچانک غیر تے پئی ہے، جیڑی دل دی تار رب نال جڑی سی او ٹوٹی ہے، اینے ویکھ لئی ہے. توجہ ہے کوئی نہ بولنا. فرمایا دل دی تار جڑی سی رب نال، ایک نظر غیر تے اٹھی، وہ تار ٹوٹیے تے انہیں ویکھ لئیے، تاندہ ٹوٹ گئی ٹوٹ گئی. او مسلمانہ میرے علی ورگا فقیر ہوئے، ایک نظر غیر تے جاوے تے دل دی تار تروٹ جاندی ہے. تے جڑا 3 گھنٹیاں دی فلم ویندا ہے اندا تے رسا ہی تروٹا پیا. بولنا اچھی طرح بول. جڑا نیٹ والا بیلی ہے توجہ کوئی نہیں، اندا تے میں نہ کدی جڑیا ہی نہیں ہونا. تروٹنا تے ہوندا ہے، وہ کیویں آندے نے وضو ہوندا تروٹدا جندا ہووے. یہ آندے نے ساڈی موج اساں جوڑی ہی نہیں، تروٹے تے تاں جے جڑے تے ہائے. تاں رب نے شاناں انج دتیاں نے جنہ اپنی اکھ تے انج پہرا دیتا ہے.
رب نے تا شانہ انجتا فرمائیاں ولیاں دا مہینہ ہے تا کر کے وچ تھوڑا تھوڑا ذکر کر رہا وہاں میرے پیر مہر علی بیٹھے سن تسبیح پڑھ دے پہنے اللہ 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 سنا دیا گل سنا کے پھر اپنے موضوع تے آواں گا اچھی بول سبحان اللہ تسبیح پڑھ رہے ہیں اسی دھیان دیا بے تسبیح نال کی ہوندا ہے لو تسبیحاں نال کی ہوندا ہے پر بیلیا واقعی جویں دی تسبیح اسی پڑھنے ہاں نا بے لا الہ لگے دا اینج دی تسبیح کچھ بھی نہیں کردی تسبیح وہی کمال کردی ہے ادھروں تسبیح دا دانا ڈگے ادھروں عشق دی ضرب تے تے بچا عشق خدا دی ضرب دل تے بچے پھر تسبیح کمال کردی آپ سرکار تسبیح پڑھ کے پڑھ رہے سن انگریز آ گیا انہیں ہاتھ وچ پستول پھڑیا سی کہنے لگا بابا جی اے کیجے فرمایا ساڈا اوزار ہے آپ نے فرمایا تیرے ہاتھ وچ کی کہنے لگا اے ساڈا اوزار ہے فرمایا تیرا اوزار کی کردا ہے انہیں پرندہ بیٹھا سی فیر ماریا مار کے تھلے سٹ دیتا کہنے لگا ویکھیا جے زور ساڈے اوزار دا آپ نے فرمایا پھر وکھائیے اسی بھی آپ گئے پرندہ مریا پیا سی تسبیح نال لائی اڑ کے درخت تے بیٹھ گیا فرمایا تواڈے اوزار زندیاں نو مار دینے ایسا فقیراں دے مردیاں نو زندہ کر چھڑ دے احمد بن عرفان دے شہنشاہ فرما دیں تسبیح پھری پر دل نہ پھریا کی لینی تسبیح پڑھ کے علم پڑھیا پر ادب نہ سکھیا کی لینی علم نو پڑھ کے وڑ کے جاگ بنا دودھ جم دے نہیں باہو بھاویں لال ہومن کڑ کڑ کے محبت نہ بولو نا سبحان اللہ اللہ اکبر محبت نہ بولو نا سبحان اللہ توجہ فرما بے لیا میں گل پیا کردا سا ضمن گل آ گئی رب دے فقیر دی تے سنا دیتی ذوق تازہ کرن دی خاطر توجہ کر قرآن دے نظم دا پہلا حق پاکی دی حالت دے اندر ہاتھ لانا نہ پاکی دی حالت دے اندر قرآن دے نیڑے نہ جاوے توجہ ہے ساڈے فقہاء کرام نے لکھیا ہے شریعت دے امامہ نے لکھیا ہے جس بندے دا وضو نہ ہوئے قرآن نو ہاتھ لا کے نہیں پڑھ سکدا زبانی پڑھ سکدا ہے نال مسئلہ بھی دسی جاواں جندہ وضو نہ ہوئے ہاتھ نہیں لا سکدا پر زبانی پڑھ سکدا ہے لیکن جندے اتے غسل فرض ہوئے او نہ ہاتھ لا سکدا ہے نہ زبانی پڑھ سکدا ہے مسئلہ سمجھ آیا کوئی نہ اچھا جے ناراض نہ ہوئے تو ایک سوال کراں چا سکول وچ اسلامیات ہوندی ہے اسلامیات وچ قرآن دیاں صورتاں لکھیاں ہوندیاں
بولیا جے کدی ماسٹر پروفیسراں نوں پوچھیا جے بھی جدوں اسلام یاد پڑھاؤ خود تے طالب علماں نوں، طالب علم تنا خیر انہاں نوں آکھو سٹوڈنٹ آکھو، کدی وضو کیتا جے کر دین وضو؟ پھر آپ ہی سوچ لیں ایویں ہی دنیا آندی ہے پتہ نہیں چشتی سکولاں دے خلاف کیوں ہو گئے نے۔ میں آکھیا ہوئے جنہ دے استاد بے ادب نے شاگرداں نوں کی ادب سکھان گے؟ بولنا ذوق نال سبحان اللہ۔ اوے جنہ دے استاداں نوں اتنی تمیز نہیں، یہ اللہ دا قرآن ہے دے نیڑے بے ناپاک بندہ نہیں جا سکدا، وہ شاگرداں نوں ادب کیڑا سکھان گے ہوئے؟ تاں تے حالت یہ ہوئی گئے تے جدوں قرآن دی بے ادبی دل وچ آ جاوے نا ادھروں پھر والدین دا ادب نہیں رہندا، والدین دا ادب تے سکھانا سی قرآن نے، تے جدوں قرآن دی بے ادبی آ گئی تے ماں پیو دا ادب کتھے رہے؟ پھر آپے جھگے اجڑنے نے تے حالت اتھے اپڑنی ہے جتھے اپڑ گئی، بولو نا۔ خیر میں گل لمبی نہیں کردا، گل تے توجہ رکھنا۔ اے پہلا حق سی قرآن نو بے وضو یا بے غسل ہاتھ نہ لاوے۔ دوسرا حق نظم قرآنی دا سارے حقوق تے بیان نہیں کرانگا، وقت قلیل ہے، جنہ کو اللہ پاک نو منظور ہویا جلا شانہ نو انہاں کو جناب نو سمجھاواں گا۔ دوسرا حق سن، اللہ دے قرآن دا دوسرا حق، رب دے قرآن نو ساریاں کتاباں تو اتے رکھے۔ توجہ ہے کوئی نہ؟ قرآن نو کتھے رکھے؟ ساریاں، پاویں حدیث دی کتاب ہوے قرآن دے اتے حدیث دی کتاب بھی رکھ سکدے۔ میں قرآن دے حق تینوں دسدا پیا، ادھروں اسلام میں سنا رہا تانوں، دین اسلام۔ دسنا میں اپنا مسئلہ پورا کرنا پھر تہاڈا بھی انشاءاللہ حل کرنا۔ قرآن مجید دے اتے کوئی کتاب رکھنا جائز، بھاویں حدیث دی ہوے، ہر کتاب تھلے ہوے قرآن دا حق ہے قرآن ساریاں کتاباں تو اتے رکھیا جائے۔ بولنا ذوق نال سبحان اللہ۔ ہن اے اسلام ہے، جیڑی گل کر رہا اگر شریعت دے اماماں نہ لکھی ہوے میں مجرم ہاں، کتاباں وچوں ایویں فقہاء اسلام نے نہ لکھی ہوے میں مجرم ہاں۔ ہن اپنے ایمان نال دسیا جے قرآن دا حق تے اے وے کہ سب کتاباں تو اتنے رکھیا جائے، تو سکول اس تے انگریزی بھی قرآن دے اتنے رکھ دیندے، کدی کسے تمیز کیتی؟ گل میاں صاحب دی صحیح ہے بے بس پوے سکولیے دا تے آپ ہی بستے دے اتنے بہ جاندا تے اس قوم دا کی بنے گا جڑے قرآن نو اپنے سر تھلے رکھ لیندے نے، او قرآن نو تے حدیث دے تھلے نہیں رکھ سکدے۔ توجہ ہے کوئی نہ؟ او قرآن نو حدیث دے تھلے نہیں رکھ سکدے، انہاں دا کی بنے گا جڑے قرآن نو اپنے سر تھلے رکھ لیندے نے، حالانکہ اپنے آپ نو اخواندے نے ہم حدیث والے ہیں، آندے نے۔ میں سناواں نبی دی حدیث، ایک کتاب میرے ہاتھ دے اندر موجود ہے، مرقات المفاتیح شرح مشکات المصابیح، ملا علی قاری رحمت اللہ علیہ سرکار دی عربی دے اندر مشکات دی شرح، اس دے اندر آپ نے جتھے قرآن مجید دے فضائل لکھے نا اوتھے اس حدیث نو لکھیا ہے۔ توجہ ہے کوئی نہ؟ آپ فرماندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا اہل القرآن
لا تتوسدوا القرآن. سونے پاک نبی نے فرمایا اے قرآن والیو قرآن نو وسادہ نہ بنایا جے. توجہ رکھیا جے عربی دے لفظ بولنے لا تتوسدوا القرآن. قرآن نو وسادہ نہ بنایا جے. وسادہ عربی دے اندر تکیے سرہانے نو آکھیا جاندا ہے. میرے نبی نے صاف لفظاں میں فرما دیتا اے قرآن نو سرہانا نہ بنایا جے. قرآن نو سر تھلے نہ رکھیا جے. قرآن تھلے رکھن والی شے لئی قرآن عظمت والی شے ہمیشہ اونچا ہی رکھیا جے. محبت نال بولو نا سبحان اللہ. کوئی سمجھ آؤندی پئی ہے کوئی نہ؟ تانوں پہلے آکھیا انشاءاللہ علم دا خزانہ لے کے جاؤ گے. فقیراں چشتی فقیراں دے جوڑیاں دا صدقہ. قرآن نو وسادہ بنانا حرام، تکیہ بنانا حرام. جیڑا آکھے میں حدیث والا تے ادھر قرآن نو سراہنا بنائی کھڑے انہاں آکھا اتری دیا کم از کم مشکات ہی پڑھ لیندو. تو تے گلاں بخاری دیاں کرنا ہے. اس آکھیا پہلی پوڑی چڑھی نہ تے گلاں کردا ہے چھت دیاں. توجہ ہے کوئی نہ؟ نہ پہلی پوڑی چڑھی تے وقت نو پھڑی. بولو ذوق نال سبحان اللہ. تو خیر اے اللہ دے قرآن دا دوسرا حق ہے. قرآن تو اتے کوئی کتاب رکھنا جائز نہیں پاویں حدیث دی ہوے. جیڑا مسئلہ شیخ صاحب نے پوچھا ہے کہ اللہ پاک دا نام جل شانہ دا اے قرآن مجید دے اتے رکھنا جائز ہے یا نہیں؟ جائز ہے. کیوں کہ اس میں جلالت دے نال والی چیز قدر والی پوری کائنات ہے ہی نہیں. کیونکہ مولا علی سرکار فرماندے نے سارے قرآن دی تفسیراں نو اکٹھا کرو نا تے رب نے ساریاں نو بسم اللہ دے اندر چھپا دیتا ہے. اپنے نام نامی اس میں جلالت چھپایا ہے. فرمایا اوندا سارا علم بسم اللہ دا اکٹھا کرو تے بسم اللہ دی بے دے اندر ہے. بے دا سارا علم اکٹھا کرو تے بے دے نقطے دے اندر ہے. فرمایا علی بسم اللہ دی بے دا نقطہ ہے. بولنا ذوق نال سبحان اللہ. تاں تے جدوں خارجیاں نال پاک علی دی جنگ ہوئی تے خارجی کہن لگے ساڈے ہاتھ وچ قرآن ہے. قرآن انہاں ہاتھ وچ پھڑ لے انج چک کے لوگاں نو آکھدے نے لوگو ساڈے ہاتھ وچ قرآن ہے. قرآن ساڈے نال ہے ساڈے نال لگ جاؤ. میرے پاک علی نے فرمایا ھذا قرآن صامت وانا قرآن ناطق. اے رب دا چپ قرآن ہے میں علی رب دا بولدا قرآن. رب دا چپ قرآن پھڑ کے کھلوتے نے میں علی رب دا بولدا قرآن. کیونکہ اللہ دا ولی رب دے قرآن دی تفسیر ہوندا ہے. اس نقطے نو علامہ اقبال نے بیان کیتا ہے. جے ذوق تے سنا دینا اونچی بول. قلندر لاہوری فرماندے نے یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن بابے فرید ورگے مہر علی ورگے داتا علی حجویری ورگے مومن دی گل اقبال نے کیتی ہے. فرماندے نے یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن. یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن کاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن.
آندا ویکھن وچ کاری دسدا ہے پھر جے حقیقت کھولیں گا تے قرآن دی تفسیر نظر آوے گا یہ سراپا قرآن نظر آوے گا تاں کر کے اس بول دے قرآن تو جیڑا فیض نہ لوے گل تے توجہ نقطے دی گل کرن لگا توجہ جیڑا بول دے قرآن تو فیض نہ لوے انہوں چپ قرآن فیض دیندا ہی نہیں کچھ بول ذرا کچھ بولو نا جیڑا بول دے قرآن تو فیض نہ لوے یعنی رب دے ولیاں تو رب دے ولی رب دے بول دے قرآن نے دسنا اے حرام ہے رب دے ولیاں بول کے لوگاں نو سنانا ہے قرآن صرف بیان آنا ہے رب دے ولیاں بول کے دسنا ہے قرآن کلام اللہ رب دا چپ قرآن ہے کیونکہ رب دا کلام ہے نا قول اورا لحن نے آواز نے شیخ فرید الدین عطار پند نامہ عطار فرماندے نے فرمایا رب دے کلام دی نہ لہجہ نہ آواز ہے آواز تو بھی پاک ہے لہجے تو بھی پاک ہے لہجہ بھی تیرا ہے آواز بھی تیری ہے ایندہ جو مطلوب اور مقصود ہے او رب دا کلام ہے دوسرے لفظ انجا جو تو پڑھنے آواز تیری ہوندی ہے وچ کلام رب دا ہوندا ہے کچھ بولو نا سبحان اللہ سجنا توجہ کر جنہ چر بول دے قرآن تو فیض نہ لوے چپ قرآن فیض دے سکتا ہی نہیں ایویں تے نہیں قلندر اقبال لاہوری فرماندے تیرے ضمیر پہ جب تک نہ ہو نزول کتاب تیرے ضمیر پہ جب تک نہ ہو نزول کتاب گرہ کشا ہے نہ راضی نہ صاحب کشاف کچھ بول سبحان اللہ خیر میں گل لمبی نہیں کردا توجہ گل نو سمیٹاں دوجا حق رب دے قرآن دا پہلا حق سی نہ پاکی دی حالت وچ نیڑے نہ جاوے اللہ دے قرآن دا اے حق بھی عیسائیاں دی تعلیم نے بھلا دیتا مسلماناں نے دلاں وچوں کڈ دیتا اس تعلیم دی نحوست نال اج ہر بندہ قرآن نو ناپاکی دی حالت وچ ہاتھ لا رہا ہے سن لے مسلماناں جیڑا بندہ ناپاکی دی حالت وچ بے وضو یا بے غسل ہو کے قرآن نو ہاتھ لانا جائز سمجھے دارا اسلام تو خارج ہو جاندہ کافر تے مرتد ہے جیڑا انہوں حرام سمجھ کے سمجھے میں مکالا پہ ملنا پھر ہاتھ لاوے پھر بھی حرام تے گناہ دا مرتکب ہے تو آپ ہی سوچ رب دے قرآن تو جو ایسا منہ موڑیا ہے تے دنیا دے گند دی خاطر انگریزاں دی تعلیم اونا دی تعلیم دا گند چٹنا شروع کیتا ہے آج حالت ایتھے پہنچی ہے ہر بندے نو اونا حرام اچ مبتلا کر چھڑے ہے ہو سکتا ہے کہیں اس حرام دی نحوست نہ کفر تک پہنچ جائے ہوں ان قرآن دا دوسرا حق کے کتاب ہر کتاب تھلے ہوئے اللہ دا قرآن جے آکھو تے آلہ حضرت دا فتوہ نہ سناوا آلہ حضرت سرکار دا بھی وصال مبارک اس سے سفر المظفر دے اندر یہ اے فتاوہ رضویہ شریف جلد نمبر 23 جلد نمبر 28 توجہ ہے جلداں دو اکٹھیاں پئیاں سن جڑی میں لیونی 23 سی تے لے 28 آندی ہے
خیر میں وہ گل بیان کر دینا، جلد نمبر 28 میں صفحہ نمبر بھی دس دینا تاکہ جنوں شک ہوئے صفحہ نمبر ویکھ لوے۔ جلد نمبر 23 صفحہ نمبر 393۔ اے میں اپنی ڈائری دے اوتے صفحہ نمبر لکھیا ہویا ہے، حوالہ لایا ہویا ہے، وہ جلد لیاون وچ میرے کولوں غلطی ہو گئی ہے۔ خیر میں مسئلہ سمجھا دینا۔ آپ دے کولوں سوال ہویا 23 نمبر جلد صفحہ نمبر 393، سوال ہویا حضور دسو ایک بندے نے دکان دا مونوگرام بنایا ہے۔ مونوگرام سمجھ دے ہو؟ اے ٹھپا لان واسطے نہیں بنا دے، دکان دے آج کل کارڈ چھپ دین، او لے ٹھپا جا بنواندے سن بے جنوں سودا دینا اس جندے اوتے سودا لکھنا اوتے پھر مہر لا دینی اپنی، او مونوگرام سٹیمپ جنوں آندے ہو اس نحوست منحوس زبان ہے۔ او مونوگرام بنوایا ایک بندے نے، توجہ، اس مونوگرام دے اندر میں بار بار پلیت لفظ بولنا مسجد گوارا نہیں کرانگا، تو انہوں سمجھانا سے ایک باری بول دیتا ہے۔ تو خیر مونوگرام انہیں بنوایا، ان دے وچ انہیں کی لکھیا، اتے انہیں انگریزی دے وچ اپنی دکان دا پتہ شتہ لکھوایا، 3-4 لینا اچ انگریزی، تھلے انہیں قرآن دی آیت لکھوائی، نصر من اللہ و فتح قریب۔ جڑی اشتہاراں تے تسی عام پڑھ دے ہو، جڑے جہاد ال جان لگیاں اشتہار تے لکھوا لیندے، اج جہاد ال نہیں جاندے لوکی، مجاہد ویکھے نے تساں 15ویں صدی دے 15ویں صدی دے مجاہد جڑے نے نا، جڑے اپنے فلیکساں تے لکھوا لیندے نصر من اللہ و فتح قریب، تے نالی دے اتوں اشتہار لا کے قرآن نو نالی دے وچ سٹ دے نے۔ خیر میں اس وضاحت نہیں کرنا چاہتا، سار بندہ آپ ہی جاندا ہے، جڑے قرآن دی انج عزت رولن پھر آپ ہی سوچ لو اور راہبر بنن دے قابل نہیں یا لتراں دے قابل نہیں۔ توجہ۔ تو خیر انہیں اتے 3-4 لینا اچ انگریزی عبارت لکھوائی، تھلے لکھوایا قرآن دی آیت نو۔ آپ دے کولوں مسئلہ پوچھا گیا بھئی حضور ایک بندے نے انج کیتا ہے، اس دور دے بندے ہے جے قرآن دی عزت دل وچ رکھن والے سن نا، تاں تے مسئلہ کسے پوچھ لے، ہن تے سارا کچھ کیتی پھردے نے، کدی کسے پوچھیا ہی نہیں۔ بے سرکار آ بھی دسو انج ہن جائز ہے کہ نہیں؟ ہن تے نالی وچ معاذ اللہ قرآن چلا گیا، او قرآن نو تے ناپاک ہاتھ نہیں لا سکدے، تے نالی اچ کیڑی نپاکی نہیں؟ جیڑی قوم نالی اچ قرآن پہنچا دیتا ہے، اللہ معافی دے وے، کیوں نہ اندے تے عذاب ہون؟ تاں تے مسلمان دنیا دے ہر خطے دے اندر جے ذلیل ہے تے مسلمان ہو رہے ہیں۔ خیر آپ دے کولو جدو یہ فتویٰ پوچھا گیا، حضور دسو تے 3-4 لینا دے اندر انگریزی ہے، تھلے قرآن ہے، کیا یہ قرآن دی بے ادبی نہیں؟ یہ قرآن دی گستاخی اور توہین نہیں؟ دلائل دے نال اس مسئلے دے نو واضح کرو۔ میرے امام اہل سنت نے اس مسئلے دا جواب جدو لکھیا ہے، شروع دے اندر جڑے لفظ لکھے نے میں بعینی ہی او لفظ سنان لگا نا، میرے امام اہل سنت نے فرمایا تعظیم قرآن عظیم ایمان مسلم ہے۔ کچھ بولنا ذوق نال سبحان اللہ۔ فرمایا تعظیم قرآن عظیم ایمان مسلم ہے۔ کی مطلب؟ قرآن دی تعظیم دل وچ رکھنا اے تے مسلمان دے ایمان دا حصہ ہے۔ تسی آندے ہو دلیل نال دسو، فرمایا ہجے بھی اندے تے دلیلاں پہ منگ دے ہو، جن دے دل وچ قرآن دی عظمت نہیں ہوندے اس تے ایمان ہی نہیں۔ کسے دلیل دی فرمایا ایتھے کوئی لوڑ نہیں، پھر بھی فرمایا میں دلیل دے دینا۔ کچھ ذوق نال بولنا۔ میرے امام اہل سنت مجدد دین و ملت دا مقام ہے وے، آپ عقلن اور نقلن ہر طرح مسئلے دا جواب ایسا عطا فرما دے نے
کہ دشمن بھی منن سے مجبور ہو جاتا ہے. جس سمت آ گئے ہو سکے بٹھا دیے ہیں. آپ نے فرمایا انج دے مسئلے تے دلیل دین دی لوڑ تا نہیں. وہ ایک گل تے ہر مسلمان دا دل آکھے گا کہ قرآن نو تھلے رکھنا بے ادبی ہے, انگریز دی بکواس نو اتے رکھنا بے ادبی ہے. فرمایا لیکن پھر بھی دلیل دے طور تے میں اینا کہاں گا کہ ساڈے نبی مدینے دے تاجدار جنہاں نو رب نے اپنے تو بعد ایسا مقام عطا فرمایا ہے جنہ دے مقام دے نال دا مخلوق کچوں کسے ہور دا مقام ہے. فرمایا اونا اتنی اعلی ہستی جنہ دے نال دی کائنات وچ کوئی ہستی ہے ہی. فرمایا جدوں کتاباں دے وچ غور کیتا جائے نا, جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی انگوٹھی دا نقش ہے ان دے اندر فرمایا 3 لفظ لکھے ہیں, محمد رسول اللہ, یعنی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا اے لفظ لکھے ہوئے نے نبی پاک سرکار دی انگوٹھی مبارک دے اندر لکھے ہوئے سن. فرمایا سرکار دے ادب تو صدقے جائیے, حضور نے تھلے اپنا نام مبارک رکھیا ہے, اس تو اتے رسول دا لفظ رکھیا ہے, اتے اللہ پاک دا نام مبارک, یعنی تھلوں دی پڑھنا شروع ہوئے گا. فرمایا ساڈا نبی تے انج نا ادب سکھا گیا ہے کہ رب دے نام دے اتے رسول دا لفظ نہ آوے, محمد دا لفظ نہ آوے, تے جڑا انگریزی نو تے رکھی کھڑا ہے ہجے بھی پوچھ دے ہو. فرمایا ہجے بھی پوچھ دے ہو کہ اے بے ادبی ہوئی ہے کہ نہیں. اوے ساڈا رسول تے اپنا نام اتے نہیں لکھاندا. توجہ ہے کوئی نہ؟ صدقے جاواں سنیاں دے اماماں تیری دلیل دین تو صدقے. آپ سرکار نے دلیل دیتی. فرمایا جتھے سرکار دا نام اتے نہیں آ سکدا انگریز دی بکواس کتھوں آ سکدی. پر خود سوچ لے اے نحوست کیوں پئی جدوں اللہ دے قرآن نو, توجہ مسلمانہ, اللہ دے قرآن نو بار بار ناپاکی دے حالت دے اندر ہاتھ لائے گئے. پھر رب دے قرآن نو انگریزاں دی بکواس نالوں تعلیمی اداریاں دے اندر گھٹ درجہ دیتا گیا. ایمان نال دسو سکول دے اندر انگریزی دے نمبر ود نے یا اسلامیات دے؟ بولو یار. اچھا منن دے بادشاہ جے بھی گل فوری من جاندے. اوے پتہ بھی ہے اکھاں ساریاں نو لگیاں ہوئیاں نے, ویندے بھی پے ہو بھی انگریزی دے نمبر قرآن نالوں ودا دتے نا, تے پھر ہجے بھی آندے ہو چشتی ایویں ہی سکولاں نو لگے رہندے. میں تے انہاں تو حیران ہاں. آکھنا تے اے چاہیدا سی اپنے ایمان نال دسیا جے میں تانوں گند وچوں کڈن واسطے گل کر رہا یا وچ سٹن واسطے. اچھا تے جیڑا گند وچ ڈگا ہوے اونوں مینا ماری دا ہے مرے باہر نکل آ, یا جیڑا کڈدا پیا ہوے اونوں لے ایویں ہی چھک چھک کے باہر ساریاں نوں رکھی جاندا ہے. سیانے آندے نے ایک بندہ سی تے اون دے منہ تے لگ گئی کالک. کالک لگ گئی تے انہوں پتہ نہ لگا. اگوں کہ بندہ سیانا ٹکریا, انہیں آکھیا ہوئے تیرے منہ تے کالک لگی. میرے منہ تے کالک لگی ہے. کوئی نہیں لگی. انہیں جیب وچوں شیشہ کڈیا, انہیں آکھیا سرکار ویکھو نا غصہ نہ کریا جے, ویکھو تو صحیح بلا. آندا ہے اے تو لائیے. انہیں آکھیا جناب غصے دی معافی دیو, میں لائی نہیں, میں تے صرف وکھائی ہے. ہن سویرے اے نہ آکھیا جو لے چشتی تے ساریاں نوں انجی کافر بنائی گیا. کافر میں نہیں بنایا, نہ چشتی فقیر بنا دے. اور چشتی صرف شیشہ وکھاندے نے. تہاڈے تے لانتیاں کافراں رب رسول دے دشمناں کفر دی قرآن دی بے ادبی دی کالک ملی ہے. اے شیشہ ویکھ لو
ਗੁੱਸਾ ਸਾਡੇ ਤੇ ਨਾ ਕਰਿਆ ਜੇ, ਸਵੇਰੇ ਮੂੰਹ ਧੋ ਕੇ ਸਾਡਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਿਆ ਜੇ। ਜੇ ਕੋਈ ਆਖੇ ਤੂੰ ਆਪਣੇ ਕੋਲ ਹੀ ਆਖੀ ਜਾਣਾ ਬਈ ਉਹਨਾਂ ਕਾਲਕ ਮੱਲੀ ਹੈ, ਹਵਾਲਾ ਦੇ ਦਿਆਂ। ਬੈਠੇ ਹੋ ਬਸ ਗੱਲ ਮੁਕਾਣ ਲਗਾ ਕਰ ਦੇ ਲੈਣ ਠੀਕ ਹੋ। ਸਾਡੇ ਨਬੀ ਸਰਕਾਰ ਬਗੈਰ ਸੁਰ ਤੋਂ ਤਕਰੀਰ ਕਰਦੇ ਸਨ। ਗੱਲ ਸੁਣੋ, ਮੈਂ ਸਾਰਾ ਕੁਝ ਸੁਣਾਵਾਂਗਾ इंशाअल्लाह। पहले दीन समझो। साडे च जिहड़ी कमी है, जाके हकीम डॉक्टर नूं नहीं ये आखीदा नहीं भी मैनू फलाना सिरप दई, उन्होंने पता हुंदा किहड़ा चाहिदा। वो नबज ते हथ रख के बैठा हुंदा, सानू पता है इन्हां नूं किहड़ी बीमारी। बोलो ना उची। पहले अंदरों कुरान दी बेअदबी और गुस्ताखी कढांगे, फिर वलियां दा जिक्र, फिर अल्लाह दे वलियां दे शेर, सारा कुछ सुनावांगे, फिर ईमान दे नूर नाल समझ आवेगी। मैं जिहड़ी गल कर रहा सा, सवेर नूं सानू ना कोई आखे भी तुसीं एवें ही अपने कोलों आखी जांदे हो भी उन्हां साडे मूंह ते कालक मल्ली। ले ओ आप जे मन जान ते फिर तो गल मुक गई ना। सियाणे आंदे ने मुद्दई लाख पे भारी है गवाही तेरी। जे मुदई जड़ा है वो मुलजम दे हक च आप ही गवाही च देवे, फिर किसी होर गवाह दी लोड़ है? ले मैं मुदई दी गवाही देन लगा। ए किताब दा नाम की आईना उर्दू लाजमी इंटरमीडिएट। इंटरमीडिएट दा मीडिएट की पता नहीं बलाए की माना होंदा है, तुहानू ही पता है। अच्छा 12वीं दी है, यानी आला तालीम। पहली तो अजे अदना हुई ना, फिर 12वीं ते तो जाके तरक्की उतां चढ़ जाती। हुण 12वीं दी किताब है ते खुद पे लिखते हैं। 11वीं 12वीं दी खैर जड़ी भी है तो उन्हां दी, साडी तां नहीं ना। बोलो जिन्हों शक हो सवेरे जाके खरीद के वेख लिया जे। आईना उर्दू लाजमी सफ़ा नंबर 641। कितना सफ़ा नंबर है? बोलो 641 सफ़ा नंबर 639 दे उत्तों उन्वान दिता खड़ा है हमारा निज़ाम तालीम। इहदे विच बयान करदियां 641 दे अंदर जाके बयान करते ने, कहते ने हमारा निज़ाम तालीम दर हकीकत फरसूदा और अंग्रेज का बनाया हुआ है। इसका बानी लॉर्ड मैकाले है। साडे निज़ाम दा बानी कौन है? बोलो यार, तुहानू मुबारक होवे, तुसी बड़े आला हस्ती दा निज़ाम तालीम पढ़ रहे हो। मैं इत्थे अगर गुस्सा ना करो तो एक गल कर दियां। यजीद किताब लिख देवे अपनी औलाद नू पढ़ाओगे? बोलिया जे यार। तो यजीद नू ते काफिर साडे इमामा नहीं आख्या। ओए जिन्नू काफिर कहण तो इमामा डकिया। हुसैन दा कातिल किताब लिखे ते तू पुत्र नू ना पढ़ावे ते यहूदी ते ईसाई ते रब दा कुरान आंदा है यक्तुलून अलंबिया बिगैर हक। ओए नबियां दे कातिल ने, हुसैन दे कातिल दी किताब न पढ़ांदा, नबियां दे कातिलां दा पूरा निसाब रखी खड़ा है। इस कौम नू पुछण वाला ही कोई नहीं। हमारा निज़ाम तालीम दर हकीकत फरसूदा और अंग्रेज का बनाया हुआ है। इसका बानी लॉर्ड मैकाले है, जिसने कहा था जुमले ते गौर होवे, जिसने कहा था कि मेरा निज़ाम तालीम पढ़कर मुसलमान नहीं रह सकता। मुबारक होवे तुहानू। सवेरे आख्या जी कालक चिश्ती ला गया सी, मुंह ते कालक किन्ने लाइए?
اوے انہاں دا تا مقصد ہی اے وے تیرے اندر مسلمانی نہ رہے، تاں تے اج حالت اے بن گئی ہے قرآن دے نمبر انگریزی تو گھٹائے نہ، کسے دے دل وچ غصہ آیا باہر جلوس کڈی کھڑے نے، ہم ناموس قرآن کے محافظ ہیں، ہم ناموس رسالت کے محافظ ہیں۔ گھر وچ کفر نچن ڈیا تے باہر گلیاں وچ نعرے لگن ڈے نے، اے منافقت کا دیے ہوئے۔ جو کفر از کعبہ برخیزد کجا ماند مسلمانی۔ اقبال فرماندا ہے جدو کعبے وچوں کفر آوے گا پھر مسلمانی کتھے رہنی ہے؟ او مسلمانہ تو اللہ دی معرفت دا کعبہ سے کافرہ لانتیاں نے تیرے اندر گرجا بنا چھڑیا ہے۔ قرآن دی قدر انگریزی دی بکواس تو گھٹا کے رب دے قرآن دی قدر گھٹا کے تینو جناب علی عملی طور دے اتے سارا کچھ چلائی جا رہے نے۔ افسوس ہے کوئی بندہ ٹس تو مس نہیں، مولوی وچ پیر بھی وچ عوام بھی وچ سارے لگے کھڑے نے، کوئی بھی نہیں آندا اے پیشاب نہ پیو، پین دی شے پیشاب نہیں، پین والی شے رب نے دودھ بنائی ہے۔ اونچی بولو نا، توجہ، پین والی شے دودھ دے، پیشاب کفر مسلمان دے نزدیک پیشاب نالوں بد تارے تے ایمان اور نبی دی تعلیم اے دودھ نالوں بھی آلہ ہے۔ جی بولنا سبحان اللہ۔ تاں تے جڑا ساریاں کتاباں پڑھ کے جن دی تصویر سکول دے سارے پروفیسراں تو اتے لکھی کھڑے، اقبال آپ فرماندے نے خوش تو ہیں ہم بھی جوانوں کی ترقی پہ مگر لب خنداں سے نکل جاتی ہے فریاد بھی ساتھ، ہم سمجھتے تھے کہ لائے فراغت تعلیم، کیا خبر تھی کہ چلا آئے گا الہاد بھی ساتھ۔ اللہ اکبر، زندہ باد۔ اور دوسرے مقام تے جیڑی گل ہے ہن سنائی ہے نا سکول دی کتاب وچوں، اے نظام سارا لاڈ میں کالد ہے، اور انہیں آکھیا سی میں تاں دے رہا کہ مسلمان نہ رہے۔ اس کلام نو ان دی اس گل نو علامہ اقبال نے اپنے رنگ وچ بیان کیتا ہے۔ جدوں لاڈ میں کالے دے پتر نے انہوں آکھیا ہے ابا مسلماناں نو ذلت اور زوال دے اندر کیویں مبتلا کرنا ہے؟ انہیں آکھیا پترا تو لکھ زور لا، اے اپنے دین ایمان تو نہیں پھر سکدے، اے مسلمان صحابہ کرام اور اہل بیت اور اللہ دے ولیاں دے وارث نے، اے اپنے دین تو نہیں پھرن گے، پاویں قتل بھی کر دے گا نا، اے سر لوا دین گے پر اپنے دین تو پھرن گے۔ انہیں آکھیا ابا پھر کوئی طریقہ ہے تو دس دے۔ انہیں آکھیا ایک طریقہ ہے، وہ لامے گا تو پھر جان کے کیویں سناوا؟ انہیں آکھیا تعلیم کے تیزاب میں ڈال اس کی خودی کو، مسلمان مجھے پھر نہیں اپنے دین تو، تعلیم کے تیزاب میں ڈال اس کی خودی کو، ہو جائے ملائم تو جدھر چاہے اسے پھر۔ آندا جے انہاں نو کافر بنانا ہی، انہاں نو بے ایمان بنانا ہی، انہاں نو تعلیم اپنی دے، دنیا دا بھوکھا بنا، پھر جدھر چاہے گا پھر دے جان گے۔ پھر جے تو آکھیں گا ملک تہاڈا ہوے نظام ساڈا ہوے گے، اے آکھن گے سر تانوں سلام ہے،
تو آکھے گا مسجداں بند کر دیو، یہ آکھن گے سر سانو تانوں سلام ہے۔ تو آکھے گا کعبہ بند کر دیو، قرآن دے نیڑے نہ جایا جے، تانوں جناب علی بیماری لگ جائے گی، مصیبت لگ جائے گی۔ یہ آکھن گے سر یس سر، جی میں آکھو گے انہیں کر لیں گے۔ توجہ ہے کوئی نہ؟ تعلیم کے تیزاب میں ڈال اس کی خودی کو، ہو جائے ملائم تو جدھر چاہے اسے پھیر۔ پاویں تو انہوں بےایمانی وال پھیرے گا، پاویں رب رسول دی مخالفت وال پھیرے گا، ہر پاسے پھردا جاوے گا۔ جدوں ایمان دا نور ہی نہیں رہنا پھر چانن کیویں ہونا ہے؟ سیانے آندے نے گڈی اگے دو لائٹاں لگیاں ہوندیاں نے جڑیاں رات نو وکھاؤندیاں نے ایتھے ٹویا ایتھے کھڈا ایتھے ٹبا ایتھے ایوے ایتھے ایوے۔ جے لائٹاں بجھ جان تے گڈی کھڈیاں تو بچدی اے نبی دا علم نور سی، العلم نور، نبی دی تعلیم دل دا نور ہے۔ جدوں دا ساڈے کول اے نور نہیں رہا، اج مسلمان ہر کھڈے چ پیا ڈگدا ہے، پتہ تاں وی لگدا کیویں پتہ لگے؟ جڑی اگ سی او تے انہاں بند کر لئی۔ اجے میں انج سمجھو جو میں بیان کرنا چاہندا سا نا اون دے موڈے چ اجے ابتدا چ بیٹھا، لیکن میں تانوں تہاڈی طبیعت ویکھ کے میں کنا تھکیا ہویا اے بھائی فیضل حسن صاحب جانتے ہیں۔ کل میں موٹر سائیکل تے حافظ آباد آیا، پھر واپس گیا ہاں وزیر آباد، پھر اج موٹر سائیکل تے اتھوں ایتھے آیا ہاں۔ پھر آپ ہی سوچ لو کہ مینوں تھکاوٹ کنی ہے، اور صبح بچیاں نوں بھی پڑھایا، سارے معاملات کیتے ہیں، لیکن اس دے باوجود محض اللہ دے قرآن دی عزت دا درد لے کے بیٹھا۔ اے مسلمان بچ جا بچ جا، اج وقت آئی۔ اللہ حضرت ایویں نہیں فرما رہے، ایویں نہیں فرما گئے اے آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر تو مان گیا۔ اج نبی دی تعلیم نو سینے نال لا، جیڑی شے تینوں قرآن دی عزت تو دور کر دیے انہوں اپنے تو دور کر دے۔ یہ چاہنا سونی دی صفات تینوں نصیب ہوئے، پھر اج قرآن دے ادب عظمت قدر تعلیم نو اپنے سینے نال لا، اپنی اولاد نو رب دے قرآن دے راہ تے چلا۔ آخری گل کر کے گل مکا دینا، گلاں تے ہجے نظم قرآنی دے دو حق سنائے نے، ہجے معنی قرآنی دے بھی سارے نے تے نظم قرآنی دے بھی ہور بڑے حق نے۔ ایک معنی قرآنی دا حق سنا کے گل مکا دینا، کچھ بولو نا سبحان اللہ۔ چلو دو نظم قرآنی دے سنائے نے، مختصر انداز وچ دو معنی قرآنی دے سنانا۔ پہلا معنی قرآنی دا حق ہے قرآن دے معنی دے اتے ایمان لے آنا، کیونکہ اللہ نے لفظ نہیں خالی اتارے، لفظاں دے اندر رب نے معنی نہیں اتارے۔ ہن قرآن دے معنی دا پہلا حق اندے تے ایمان لے آنا، جویں قرآن آکھے انج مننا۔ توجہ ہے نا؟ تے قرآن تے ایمان لے آنا والا کون ہے؟ حدیث دی زبانی نہ دسا، اے مرقات المفادی اس باب دے کتاب و فضائل القرآن دے اندر میرے آقا مدینے دے تاجدار نے فرمایا، ما آمن بالقرآن من استحل محارمہ۔ حضور نے فرمایا صلی اللہ علیہ وسلم، فرمایا جیڑا بندہ قرآن دے حرام کیتے ہوئے کم نو حلال سمجھے، ما آمن بالقرآن، انہیں قرآن نو منیا ہی نہیں۔ او کما قال علیہ السلام، فرمایا جیڑا قرآن دے حرام نو حلال سمجھے، جنوں قرآن آکھے حرام ہے،
جڑا انہوں حلال سمجھے انہیں قرآن تے ایمان نہیں لیاندا۔ قرآن آکھے زنا حرام ہے تم ہی آکھ حرام ہے، قرآن آکھے چوری حرام ہے تم ہی آکھ حرام ہے، قرآن آکھے تھی بہن دی بے پردگی حرام ہے تم ہی آکھ حرام ہے۔ اے نہ آکھ جے عورتاں باہر نہیں نکلن گیا تے ترقی کیویں ہوے گی؟ جے انج دی بکواس کریں گا تے ایمان رہن لگا۔ اور قرآن تھی بہن نو گھر بٹھان دا درس دے وے، کرنا فی بیوتکن، رب دا قرآن آکھے عورتاں گھر وچ بہن، جے تو آکھے نہیں باہر نکلن گیا تے ترقی نہیں ہوے گی، ایندا تے مطلب نکلیا تو آکھیا قرآن غلط آکھیا اسی صحیح آکھیا تے پھر قرآن نو کتھوں منیا تو؟ رب دے قرآن نو اونے منیا ہے جیڑا قرآن دے حلال نو حلال سمجھے، حرام نو حرام سمجھے۔ ایک قرآن دے معنی دا پہلا حق ہے من استحل محارمہ ما آمن بالقرآن۔ دوسرا حق ہے قرآن نو سمجھ کے اس تے عمل کرنا۔ قرآن دا اصل مقصد یہی ہے، توجہ ہے کوئی نہ؟ قرآن مجید دا اصل مقصد اے کہ قرآن نو سمجھ کے اس تے عمل کیتا جائے۔ میں اس گل نو ایک مثال نال سمجھانا اور آخری بندے تک انشاءاللہ العزیز دل وچ ایسی گل بیٹھے گی ہر بندہ آکھے گا کہ واقعی گل سمجھ آئی۔ موٹی جی مثال دے دینا، کسے دا پتر چلا جائے باہر دے ملک، ہن تے آ گئے فون کال، ہن تے اتھوں فون کر دین چلو جی سارا کام ہو جائے۔ پہلے ہن دے سن خط، توجہ ہے نا؟ چلو اسی تھوڑا جا تسی انج سمجھو پیچھے چلے گئے ہو، باہر کسے دا پتر چلا جائے، مسئلہ سمجھان واسطے مثال دے رہے ہیں، باقی رب تعالیٰ دا قرآن اور رب تعالیٰ دی ذات بے مثل بے مثال ہے۔ توجہ، ہن کسے دا پتر چلا جائے باہر، باپ اتھوں خط لکھے کہ پترا مینوں 50,000 روپیے دی لوڑ ہے، چھتی بھیج، جلدی نال 50,000 روپیہ مینوں گل دے بھیج دے۔ پتر نو جدو خط اپڑے تے پتر اس خط نو چوم کے اکھاں تے لا کے پڑھ کے تھپ کے تے باری اچ رکھ کے اتوں باری بند کر دے وے، روزانہ کڈے پڑھے چومے باری اچ، ابے نو 50,000 نہ گھلے، روزانہ خط پڑھ کے باری اچ، روزانہ خط پڑھ کے چوم کے۔ جے مسئلہ ہر بندے نو سمجھ نہ آوے تے چشتیاں دے جوڑیاں دا صدقہ اساں انہاں دی قدماں دی خیرات لئی نہیں، پھر سمجھ لے رب ہر روزانہ پڑھ کے چوم کے باری اچ رکھے، جدو واپس آوے گا باپ نے کی آکھنا ہے؟ اوندا استقبال کرنا ہے یا لتر لا لینا ہے؟ بولیا جے ذرا بولیا جے، انہیں آکھنا ہے ابا جی میری گل تو سنو، میں روز چمدا ہاں، روز باری اچ رکھدا ہاں، چوم چوم کے پڑھ کے، مینوں زبانی یاد جے، مینوں ہنے سن لو رٹیا رٹایا ہے، زیر زبر دی بھی غلطی ہون دیاں تا آکھیا۔ انہیں آکھنا اتری دیا جیڑا میرا مقصد سی بھی 50,000 کلی وہ تے کلیا نہیں، تے تیرے پڑھ کے چم کے باری اچ رکھن دا کی مقصد ہے؟ او سجنا جے ہجے بھی تینوں سمجھ نہ آوے تے اس تو سادی مثال میں دے نہیں سکدا۔ اور رب نے قرآن خالی پڑھ کے چم کے باری اچ رکھن واسطے نہیں دتا، رب نے اپنے محبوب نو وسیلہ ہی تا بنایا ہے۔ اور خالی قرآن نہیں، صاحب قرآن کرو، قرآن سمجھا جے، جو میں آکھیا ہے اس تے عمل کر جا جے تے پھر عمل کر کے میری جنت حاصل کرے آجے۔ اچھی بولنا سبحان اللہ۔ جنہوں اجے بھی سمجھ نہ آوے پھر انہوں رب بھی سمجھاوے، ذوق نال بولو سبحان اللہ۔ پر کمال ساڈا نہیں، کمال رب دے فقیراں دا۔ میں کو جی میرا دل بر سونا تے میں کیوں کر اس نو بھاواں
वसीले पावा ना मैं सोनी ना दौलत पल्ले ते मैं की कर यार मनावा दुख हमेशा ए रासी बाहू किते रोंदी ना मर जावा तकरीर मुक गई है। एक गल विचों मैं बड़ी जरूरी छड़ गया वां, वो गल करके ते मैं गल मुकान लगा। जिथे मैं दस्या ना कि कुरान दा दूसरा हक नज़मे कुरानी दा ए वे कि कुरान दे उत्ते हदीस दी किताब भी रख सकदे, उत्थे एक मसला समझाना सी मैं भुल गया। कई बेली साडे जदों अखबारां नूं इश्तिहारां नूं जला के उन्हां दी राख महफूज करदे ने ना, ते ओ टोला जेड़े कुरान दे नंबर अंग्रेजी तो घटाई खड़े ने, कुरान नूं नालियां च सुट्टी खड़े ने, ओ टोला फिर साडे ते फतवे ला वेखो गुस्ताख हो गए ने। तवज्जो है कोई ना? ये साड़ी आउंदे ने, हालांकि असीं कुराने पाक नूं साड़दे नहीं, जलांदे नहीं। साडे ते बुजुर्गां ने पाकिस्तान 300 तो वध कुरान महल बनवा छड़े ने। जे कुरान नूं साड़ना ही सही ते कुरान महल कादे वास्ते? पुठी दे पुत्रा नूं समझ इन्नी भी नहीं आई वे जे कुरान नूं साड़ना सी फिर ते निरीआं भट्ठियां बनाणियां सन, महल कादे वास्ते बनाने सन? साडा मकसद है वे जदों कुरान दे उत्ते हदीस दी किताब नहीं रख सकदे ते कुरान दे उत्ते अखबार जिंदे उत्ते नंगियां फोटोआं बणियां ने ओ किवें रख सकने आ ओए? तां वास्ते उन्हां दा होर कोई हल ही नहीं, उन्हां दा हल ही ए वे। और इस दे उत्ते सुन्नियां वहाबियां सब दे फतवे साडे कोल मौजूद ने कि उन्हां सारियां दे मुफ्तियां ने फतवे दिते ने कि वाकई इसदा यही हल निकलदा है कि इनू फिर जला के इनकी राख नूं महफूज किया जाए। ते इस वास्ते मैं हैरान हाँ जिहड़ी कौम नालीए च सुट के उन्होंने बेअदबी नजर ना आवे ते अग ते पाक करन वाली शै है। अग रब ने ऐसी पैदा फरमाई है जिहड़ी शै किसे शै च पाक ना होवे वो अग च पाक हो जाती। ए गोबर है ना जानवरां दा, इनू तुसी जिन्ना मर्जी धोवो पानी पलीत हो जाना है, गोया पाक, पर गोए नूं अग च जलाओ जिहड़ी साह बननी है वो पाक है। तेनू अजे अग दा पता नहीं। अग रब ने ऐसी पाक करन वाली शै बनाई है कि जिहड़ी शै किसे शै च पाक ना होवे, जिन्हों पानी भी पाक ना करे मिट्टी भी पाक ना करे, अग उन्होंने भी पाक कर छड़दी। तां वास्ते अखबारां और जिस कुरान मजीद दे वर्के दे उत्ते माज अल्लाह गंदगी लगी होवे उन्होंने उस तरह गंदगी की हालत दफन कर दे भी बेअदबी है। उनका हल ही उलमा ने लिखा है कि उन्होंने अग धोत्या वर्का नालिए चला जाएगा। हुण इको ही हल है, उन्होंने जला के अदब की नीयत नाल ते उनकी राख नूं महफूज किया जाए, भावें किसी गड़े दे अंदर ते भावें किसी पाक पानी दे अंदर। जो है ना कमले ना बनया करो, जिन्ना चिर किसी की नीयत बेअदबी वाली ना होवे उन्ना चिर बेअदबी तौहीन नहीं बनती। तवज्जो है ना? बेअदबी की नीयत नाल आ पिछे जी साडे हाफजाबाद विच बड़ा शोर मचिया जी, उन्हें इंज कर दिता फलान कर दिता, कुरान के नुस्खे जला दिते। मैं क्या साडी कौम तो भी मैं हैरान हाँ, कुरान के नंबर अंग्रेजी तो घटे ने, किसी नूं गुस्सा नहीं आया, किसी अपनी औलाद नूं उधरों नहीं कढ़िया होए तुसी कुरान दे गुस्ताख जे। हालांकि वो तो यकीनी गुस्ताखी है, यकीनी गुस्ताखी है। कुरान नूं किसे कायनात दी किसे शै नालों घटिया समझे, ये तो यकीनी गुस्ताखी है।
جتھے یقینی گستاخی ہو رہی ہے اتھے تو غصہ نہیں آیا، تے جتھے گستاخی دا ایک پہلو ہے، احتمال ہے، اتھے سارے اٹھ کے تے شور مچا دیتا ہے۔ ان دا مطلب ہے وے ساڈی قوم حقیقت اور روح دین دی نہیں سمجھ دی، محض شور مچانا جان دی ہے۔ انہاں نو شور جنہ مرضی انہاں کولو کروا لو، نعرے مارن دے بادشاہ نے جے گل حاصل سمجھاؤ تے پھر انہاں نو آپ نو ہی پیڑ پی جاندی اندے ہیں جے اس پاسے آئے تے پھر تے ساڈے اسی آپ ہی گئے۔ تے سیانے آندے نے مومن او ہوندا ہے جڑا اے نہ ویکھے گل میرے خلاف ہے، مومن او ہوندا ہے جڑا اے ویکھے گل دین دی سچی ہے، بھاویں میرے خلاف ہے میں حق مناں گا، سر تے اکھاں تے رکھاں گا، تا مومن بنے گا۔ اللہ رب العالمین سانو سارے نو صحیح معنی وچ سمجھن دی توفیق عطا فرمائے۔ میاں صاحب دا آخری شعر میاں صاحب دا تے تقریر دا اختتام، حافظ صاحب بیٹھے نے، بڑا میاں صاحب دا کلام پسند کردے نے، چلو میں میاں صاحب دا شعر پڑھ دینا اس ادب دے حوالے نال، اونچی بولو نا سبحان اللہ۔ عارف گڑی فرماندے نے بے ادباں مقصود نہ حاصل، نہ درگاہ ڈھوئی، او بے ادبا مقصود نہ حاصل تے نہ درگاہ ڈھوئی، ادبوں باج منزل اتے یارا اپڑ نہ سکے کوئی۔ اللہ رب العالمین سونے محبوب کریم لجپال دے جوڑیاں دا صدقہ سانو سارے نو با ادب بنائے، بے ادبی اور گستاخی دی لعنت تو محفوظ فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سارے دعا چا کرو، بسم اللہ الرحمن الرحیم۔